علیکم۔ وعلیکم السلام۔ او کیویں کھلا ہیں؟ بابا، بیریں ویکھی کھلوتا، بیر چنگے ہن تے جیب وچ پیسے ہی کوئی نہیں۔ اچھا۔ تے بیر ہی لینے، کھاونے موں۔ ٹھیک ہے۔ تے پیسے جیب وچ کوئی نہیں تے چوری پٹاں تے اگلے مریسن مینوں۔ اگلا کی کراں؟ گل سن میری۔ جی ہاں۔ میں تینوں ہک تکا دسینا۔ دسو۔ تکا جاننا؟ جٹ آہدن تکا۔ جی ہاں۔ تینوں میں تکا دسینا، او تکا تیرا لگسی پکا۔ اچھا۔ تے مڑ جیہڑا کجھ ہوسی، ہاں، جیہڑی بیر توں پٹیسیں، اچھا، جتنا ہی ہوسی، اچھا، ادھ تیرا تے ادھ میرا۔ میرا۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ تکا دساں؟ دس۔ او تکا ایہو، جیہڑے توں بیر پٹنے نا، ہاں، تے جیہڑا تیرے کول پچھے، توں آکھیں فرر۔ اچھا۔ جیہڑا آوے، فرر۔ فرر۔ ہاں۔ اچھا۔ اے ہن یاد رکھ لے، ادھ تیرا۔ تے مینوں لتر لگے تے مڑ؟ گل تے سن، ادھ تیرا تے ادھ میرا۔ جے تینوں لتر لگے میں چھڈا لیساں، توں کملا بن کے آکھنا فرر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہیلو۔ اے۔ ہیلو۔ ایتھے پچھیا نہیں۔ فرر۔ اے فرر۔ فرر کیا ہے؟ او بیراں دی ریڑھی کیتی کھلوتا ہے، کوئی فرر کرے نا۔ چھوڑ یار۔ فرر۔ او فرر۔ او پاگل ہویا کھڑا یار، کوئی پاگل آ یار۔ چھوڑ خیر کھاون۔ پٹ لا تھوڑے جیہے بیر، مڑ توں نکلن دی کریں۔ اے تاں لگدا ہی پاگل ہے، چل پراں۔ چل۔ آیا، آیا۔ لایا، لایا، لایا۔ او لایا، لایا۔ میرا حصہ ہی دیساں، دیساں۔ دوئے بوجھے بھریساں، دوئے بوجھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تکا لگا نا؟ فرر۔ او کھلو نا، تکا نہیں لگا؟ فرر۔ یار، سواد لگی، میں وی فرر کر چھوڑے۔